محفوظ کا پینزہ کالا پس بے بیا الیکشنی بدی لس روپے وقت کامیابی دی صحیح میں اگر لکھونا چلا گیا کہ دور خیر و برکت پس دیلی لس روپو کی برکت دے اور میں ستا توان چدا والا خدا محفوظ کا انتخابی مهم بر دین شروع کے میں کبدا سیٹ کرتے عزیزان و عرض بکو استاس خدمت کے چل اللہ تعالیٰ فرمائے یغفر لکم ذنوبکم وَيُدْخِلْكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ عبداللہ ابن عمر فرمائے مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسون الا خفتهم الملائکہ وغشیتهم الرحمہ ونزلت علیہم السکینہ وذکرہم اللہ فی من عندہ دا اللہ کور کی چھو سکسان را جمش دا خدای دا قرآن تلاوت او داغی تدارس کئی کوئی تدارس ہونا معلم خیر متعلم ازدکی معلم خی متعلم ازدکی لفظ یادی یا ازدکی معنی یادی تفسیر یادی اسرار رموز بانے ذات کوئے کئی پیغمبر علیہ السلام وی سلور کارا اللہ دقی ڈالی سرکے چھ سو پوری دیکھ پر یہ عمل کی افتائی اِلَّا خَفَتْهُمُ الْمَلَائِكَةِ دَ رَحْمَتْ مَلَائِكَةِ دَ چَاپِرَنَ دُوِبَانِ حَاتَوْ کی they have been surrounded by the angels of mercy در رحمت فرشتی اللہ راولی اس دل تلاس پتہ نشتا در دی طول جمع نچا پیرا در رحمت فرشتی والا نی ال زکر دا سکون و اتمینان خیراتی نرازی داتا جی کم خوشحالی محسوسی غی والا نی چا پیرا اللہ خفتهم الملائکہ وغشیتم الرحمہ یو خستا پٹکی ری جتا پسر کرے دی یو استا سادر دے جتا پسر کرے دی یو در رحمت یو سادر اللہ پا دے اجتماع بانے خور کرے دی وَغَشِيَتْهُمُ الرَّحْمَةِ وَنَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةِ دا اللہ طرفنا کانٹینیوسلی او اتمیلان و سکون را روان دے قلب و دماغ باندے چھے دو یہ فیل کئی اس کا تاسو انہ محسوس ہوئی نما تو ہوئے چھے دعا کو وَنَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةُ اَوْ صِرْفْ دَانَا وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَ وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَ خُسْدَ اللَّهُ فَرِشْتِهُ بَلَا أَنْوَعَ دِي قرآن سنت بلا انواع ذکر کری دی مائے غٹ غٹ سوار دس انواع عقائد تلی کری دی الفرائد فی العقائد میں تاستے ہو کتاب لے کرے مولے بعد اللہ ترتناس دلتے میں مادہ کمپوز کر نائے کہ میرے کری چھ فرشتے ردائی وظائف سے دی اہم ترین وظائف پکے رچا دی اور اغس سے دی تقریبا سوار اس انواع میں انتا ذکر کری دی دا قرآن سنت رنا کے یو پاغے کی دی فرشتے کر روبیین دا فی من عندہ سو دا فی من عندہ یعنی فرشتے کو طول لطیف اجساد دی سشہ دی لطیف اجسام دی اجساد دی لطیف اجسام دی لطیف اجسام اللہ تا قریب دی خودتوی پا قرب کے ذان لخپل درجات دی در طولنا قریب ترین فرشتے چی اللہ تعالیٰ تا دی اغیتوی حملت العرش یا کروبیین سوئی بردہ حملت العرش یا کروبیین حملت العرش آغا فرشتی دی چی دی اللہ عرش نہیں ولی دی صحیح دا اللہ عرش نہیں ولی دی او کروبیین ہم دغا فرشتی دی دی اللہ تنجدی دی دا اللہ دا عظمت اثر پا دوی بانے پا نور و فرشتوں نسبت بانے لیر جاتے نو چے سمرا دا عظمت اثر پا زیادتے نو دمرا دوی یرا زیادتے رہا چے سمرا دا اللہ عظمت اثر پا زیادتے دا دی وجنہ کروب دا کرب ندے کرب دا زلغ ہم تو گئی چے سڑے ایو وقتی فکر مند دی دا فرشتے 24/7 سلیرش گھنٹے فکر مند دی دا اللہ دا عظمت دا وجہ دی وجنہ ورطا کروبیین ہوئی ما اللہ تعالیٰ اگر کروبیین تو وی وَذَكَرَوْمُ اللَّهُ فِي مُنْ عِنْدَ چھ دا اوپر دا فلانے یہ دا مردان نرانا لے او دا فلانے یہ دا پیخور نرانا لے او دا فلانے دا دا کوہارٹ نرانا لے او دا فلانے دا دا سواب نرانا لے دا قاضی فضل اللہ سے پیسے نے تقسیمائی خود دے دلتا دا ذہنی سکون دا پر رانا لے دے دلتا پا دینی لگاو رانا لے صحیح نو چوس اللہ تعالیٰ دا چانو مخلی دے وڑو کے سڑے کے لئے سڑے لگزو سر حضرت عبی ابن کعب رضی اللہ تعالیٰ غنو جماعت ترا روان لے حدیث کی رازی وَأَقْرَأُهُمْ عُبَيْ عُبْنُ قَعْبِنْ زَمَا صَحَابَوْكِ دَ قُرْآنَ دَ ٹُولْنَ بِهْتَرِينَ قَارِدِ
عبید ابن کعب رضی اللہ تعالیٰ دی وجنہ حضرت عمر چکل تراو جماعت شروع کو نا جماعت امام سو کو حضرت عبید ابن کعب دیر حضرت عثمان دور کے امد مسجد نبوی امام تراو عبید ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ مارے صلات و تراویح کی آٹول روایت راجہ مکڑی دی چھ عبید ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ شل بے تراویح کو لی دری بے وطر کو لی وکان یصلی بنا 23 رکعہ چھ دب منگتا امامت کو دسور منگ در درویش در رکعت میں پتہ ہو لگے سنور رکعت فرض دا امامت بارت عمر کو رضی اللہ تعالی عنہ خلیفہ ناغبہ کو تراوی او ویدر دا با عبی بن کعب کو رضی اللہ تعالی عنہ عبی بن کعب را روان راغ حضور اسلام سرکین اس وقت اقراغ لئی ابن امک ایبن کعب وی او دا کعب زوی قرآن وایا آور توی او اقراغ علیکم علیکم زوگوائی مجھے حالانکہ دا خطابان نازل دا جتی وائی نو دیر مذہب ہوگی نبی صلی اللہ علیہ وسلم ورتے بیزا عمر تو حکم دا غلے تشید تا اللہ حکم دا غلے جدا قرآن واو حضرت عبی ابن کعب وی اللہ سمانی دا یہ زمانو مغستے لے اللہ زمانو مغستے چھو عبی نے واو را وی آو تس چرا روان وی جبریل راگ وی اللہ راو لے گم چھو عبی ابن کعب را روان دے دنا قرآن واو را زبین واو را تیم واو را دے خیلیر خیستہ قرآن وی دیوڑی پیغمبر علیہ الصلوۃ والسلام کلا کلا بعد حضرت ابو موسی تلاوت تو دیدہ حضرت ابو موسی رسپی مستی بکو حضور علیہ السلام داغه متعلق کړه تد اوتی مزمار مم مزامیر داوود د دې سړی مرای کې ګور داوود رنگ لگے دلې ابو موسی په مرای کې داوود علیہ السلام رنگ لگے دلې حضرت ابو موسی ته وې ابو موسی بیگا چې تم منس کو جمعات کې د شپې مول کو تہجد او تلاوت وکړو نویزه تا تا د خپل کور دیوال سره شاته ناست او ستا تلاوت می اوریدو او به دې لذیذ تلاوت وکړو خو بیا دې الله اکبر وی یعنی رکوع دې وکړه حضرت ابو موسی ورته او د الله پیغمبر کما ته دا پته چې د الله پیغمبر زما قران اوري وی الله اکبر ما بل دوم غوښه شو بیا دا به بیا بل نه زړه خو ما ته پته نه وشي ته اوري لقد اوتی مزمار من مزامیر داود دتا اللہ تعالی دا داود رگونو کی اورک ور کڑلے چ قران وئی یو لذت محسوس ہے نو بھائی ابن کعب دا اصل لقد اوتی مزمار من مزامیر داود نو بھائی ابن کعب وی جی اللہ زما نو مغستری حضور اسلام وی او اللہ ستان مغ تلاوت کو یوکو او جی بیا بدا سنا تو ذکر بکی دو س ذکر بکی دو او تو بھائی ابن کعب و صحابہ تو بطور افتخار وی منگا وی ہم سخلکیو مونگا سقالی کی دا مانا چیز صدر ہے زا وزیر اعظم ہے زا گورنر سے بھی زا ماڈی را پراپرٹی دا دے بینک بیلنس میں دے بزنس چین میں دے ٹول پاکستان کی قور دے وے مونگا ہم سقالی کی اللہ کرا کرا زا مونگا نوم مخلی اللہ وے کرا زا مونگا نوم مخلی نوستاس رو ٹولو اللہ انتا نوم مخلی سمرا روی سعادت سے وَذَكَرَهُ اللَّهُ فِي مَنْ عِنْدَا اللَّهُ تَعْلَىٰ كَرُّ بِيِّلْ فَرِشْتُوْتَا شتاس انو مخلی بلکہ حضرت ابو حریرہ فرمائی چھ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لیا ابا حریرہ او ابو حریرہ چھ کل مسلمان منس گئی او دے ہوئی چھ الحمدللہ رب العالمین نو پا دیر رننگ کومنٹری کئی اللہ حمدنی عبدی فرشتو تو ہوئی زمان بندہ زمان تعریف ہوگا چھ دے ہوئی الرحمن الرحیم اللہ وی اثنا غلی عبدی زمان بندہ زمان سناو بیلا چھ کل دے ہوئی مالک یوم الدین اللہ وی مجدنی عبدی زمان بندہ زمان بزرگی و عظمت بیان کر اچھے کل دے ہوئی چھے اے ایاک نابود و ایاک نستغیل خدای تانا امداد و تا عبادت کو اللہ تعالیٰ وی دے عبادت قبلوں و امداد و سرکو اوے چھے دے کل ہوئی اے دن صراط المستقیم خدای ما پنی غلار برابر اسا دے نو اللہ وی حضر عبدی و عبدی ما سأل دا یہ صدما دا بندہ دا پارا خاص دا سپیسیفک دا او دا دے چھے سواری ان پتا دا صراط المستقیم بیٹیم ساتھ خبر دے کرا دیو جن امام صلی اللہ علیہ فرمائی کہ یو سڑی قسم کو چھ قسم دے زبن خدا سر خبر کر دا قسم منعقد دے زکا خدا سر خبر کر دا ممتنے و محال ندی ممکن دی ممکن دی کہ محال دی ممکن دی او اغوی دے پا قسم کی حانسم ندے زکا دے دا کار کورشی
دوارا کاتا مونج دیو کی او دس دیو کی دوارا کاتا نفل دیو کی اللہ سر خبر کولی زکا دیو الحمدللہ رب العالمین او اللہ تعالی اگر پیلت تفسیرہ کہی چی حمیدنی عبدی یو لنک پیدا دے خبر چی کئی نو دل مجھ پر مناسبہ دکی دادا سیدہ لکھا جن سرہ خطاس تو ہم آگو لیکن تاس سبعہ بے لے معلقہ عشرہ نو سبعہ معلقہ چی حمامت جرغان حومت الجندلی اسجعی فانت بمرعا من سعاد و مسمعی حمامت جرغان حومت الجندلی اسجعی محبوبات سڑی اگر پکور کی دن نوا صحیح او دے آغل تلوی ناس ملاقات کو ورسل کی دنہ دا سے پیو ڈیرو کئے بانی یو قونتر ناس دوا صحیح خاموش ناس دوا نو دو ورطوی بھی لگا اوچھے گئے گا نو چی مرگئے اوچھے گئی نو چی سو قرب جوار کی ورطو گوری کنو گوری نوے کتا اوچھے گئے دی گو گوشتو دے ہوئے نوے علتا نبا اغو گوری در تا عدل تنا بزو گورم در تا نو زمان ملاقات خونه کی خو نظرونه با مستا پسط حبانه تکراو شی صحیح سبعه بده تشریک کوئی خواه خمامت جرغا حومت الجندل اسجعی فعنت بمرعا من سغاد و مسمغی بلا چاہیو خبر کولی زمان در کلیو فلانه کاکاوی تلیو دست دوبائی تا که سعودی عرب تا خلق مردوری رسی نوستو کار آسان ہندے گران ہندے گران دا چھے خلق ڈرامی کئی بس طور خلق افرادو کی بیسی میں سے دوالی چھے تلار نشی صحیح او آسان دا دے چھے اگر دور روز سپیتی رول پر کراچائی گری پر خواب پر میاشت و میاشت ورطا پراتو ویزا لگی او نلگی او نن بلگی او سبا بلگی او نن بلگی او سبا بلگی او فلان فلان نوے پدوے مرز باندے پدوے مرز ما خام وی آلتا پر کراچائی کے ناس تو انتظار میں مکو جو سو میاشتے پاس وی دا یو کاکا دیر زیاد خفو کلے پہ خود خسر دے پاتی کی دا بچی دے پاتی کی دل نوے دا زناس تو نوے دا سے غیر ارادی طور تے دا خوری دا راوگا تا لے ماتے فلانیا دا زوی نمو آگا دا سڑی تے زوی نمو آگا ستا وے فلانیا آگا ورد اے ہاں اے دا سپنگ مائے بورد پلانی دی مورم بھی نہیں مائے دا خود دے زمانہ کے زہیر ابن حرب یا کعب ابن زہیر پیدا شد چہ حمامت جرغا حومت الجندل اسجعی فانت بمرعا من سعاد و مسمغی نو اللہ تعالیٰ فرمائے ویغفر لکم ذنوبکم ویدخلکم جنات تجری من تحت الانہار ومساکن طیبتا مطمئن کورن بئی سب بھائی یعنی جتا وہ پکے مطمئن خوشحال طبیعت بڑے پکے حشاش بشاش طبیعت بڑے حشاش بشاش ومساکن طیبتا فی جنات عدن او دا باپا ایٹرنل گارڈنز کی بھی جنات عدن مانا اللہ ہوتا سو بساتی اقامہ بساتی اقامہ نالتا پتہ نہیں پوکی بساتی اقامہ ستا بھائی الک دا سے باغ چی دا اگر باغ والے پا خزان کیوں میں خرابی گی بھائی خزان رازی نا صحیح جنات عدن اٹرنل گارڈن چی دا اگر کل پا گلونا بیو کسی فرق دا موسم دا وجنا دیو جو ورطا جنات عدن ہوئی ومساکن طیبتا فی جنات عدن وذالک الفوز العظیم دا دیر لوئے کامیابی دا و اخرى تحبونہ اس طوائے چی دا خطولر سا قرض دی نغدم سا شیف کار دے او قرض مرگ نفس بے قیامت نبات بے اللہ وی آو یو بل نعمتوں و اخرى تحبونہ او یو بل نعمت بوندوی دور کون چس تاسو خوخ دے نصر من اللہ و فتح قریب دا اللہ امداد او قریب فتح و کامیابی دی دنیا کے و بشر المومنین خو اللہ تعالیٰ فرمائی دے بشارت مستحق دا پوخ ایمان مالکان دی دے بشارت مالک مستحق دے پوخ ایمان اور پسی اللہ فرمائی چی آئیوہ الذین آمنو کونو انصار اللہ او ایمان والو دے اللہ مددگاران شئی نو اللہ کو زمان مدد تا محتاج ندے یعنی دے اللہ دے دین مددگاران شئی یا ایوہ الذین آمنوا کونوا انصار اللہ کما قال عیسی ابن مریم للحواریین من انصاری الاللہ عیسی علیہ السلام چرتا پہ جون بانے جنگ کرے لگ دو سر نتاسب ہوئے چاہے اولی جہاد میں کوئی یرے دو اگر چرتا یرے
اگر خدای ریزرو ساتلے دے سو اگر خدای ریزرو ساتلے دے دسر پارے ساتلے دے دنیا دی اولوی فتنی دجال دے پارا چھے اب کم جہاد دے مثالی جہاد دے نو اللہ تعالیٰ فرمائی چوکے فاغ جوان کے جہاد نہ رکھرے حکم اس کم دا خدای دا دین پاسات دا ملگری دا سے ملگری چاہی زان قربانی کا غد پارا خواریینو زان قربانی کا عیسیٰ علیہ السلام پارا نو فرمائی یا ایوہ الذین آمنوا کونو انصار اللہ کما قال عیسی ابن مریم للحواریین من انصاری الاللہ عیسیٰ علیہ السلام حواریین توی سوک زمان اللہ ترکی دا اللہ لدین باب کی قال الحواریون نحن انصار اللہ حواری جی من کو فآمن الطائفة من بنی اسرائیل وکفر الطائفة یوی ڈلد بنی اسرائیل عیسیٰ بانی عقیدہ و ساتلہ او بلے ڈلہ کافر اشوا اللہ تعالیٰ فرمائی دا عقیدے پاساس دا مومنان امداد میں ہوکو فَأَيَّدْنَ الَّذِينَ آمَنُوا عَلَىٰ عَدُوِهِمْ فَأَصْبَحُوا ظَاهِرِينَ اغیب دے کافر ڈلہ بانے اللہ تعالیٰ غالب راوستل کریم خدای تاس توڑ در دنیا و آخر خیر کرتی اللہ تعالیٰ فتن و آفات و بلیات و نقبل حفظ و امان کی محفوظ معمون و ساتا اللہ تعالیٰ استاز و طور دا مشکلات و ازالہ ہو کی اللہ مقاصد کی مقصد براری و دا حاجت و حاجت روائی ہو کی اللہ تعالیٰ دے دوستان ہو کی دا چار روزگار نشتا خدای تا دا حلال روزگار والا ورکی خدای دا چار روزگار شتا پروردگار لما روزگار کی والا خیر و برکت ہو جائے اللہ تعالیٰ دا چا وعدہ نشتے و دا وعدہ ارادے دا اللہ دا اغیر اسباب والا پیدا کی اللہ تعالیٰ چا وعدہ نشتے بچے نشتے اللہ تعالیٰ پہ بچی بانے خادہ و بات کی اللہ چاہتا ہے کہ بچی ورکلی دے اغیر صالحان نیکان کی اغیر دن خادمان اور دن سپایان اور مجاہدان کی پروردگار علماء تو باطل پر ایوانوں کی لرزرہ والے اور حق والا غالب کی اللہ تعالیٰ حق والا غالب کی اللہ حق والا غالب کی خدای دے وطن تا افغانستان تا تام بلاد اسلامیوں تا عرب دنیا تا مسلمان ممالکو تا بلکہ طول دنیا تا اگر ایتا خیر ورکی اوپا دین بانے عباد کی ایتا خیر ورکی اوپا دین بانے عباد کی سوک مریضان دی اللہ تعالیٰ تا اور تصحیحات کامل عاجل ورکی اور پروردگار میں اچھا سوک دری نجدے وفات دی زما وارث سے ہم اللہ تعالیٰ رٹول و مرقدون منور کی خدای رٹول و مرقدون منور کی اللہ رٹول و مرقدون منور کی و آخر دعوانا الحمدللہ رب العالمین